اور میں قربان جاواں اس پیغمبر نے سبق تے درس کیسا دیتا سوچیا خیال کیتا مکے والے نہیں ماندے پہ تے چلو میں طائف دے لوگاں نو جا کے اللہ دا قرآن سناواں شاید کسے دی قسمت جاگ جائے کسے دا نصیبہ جاگ جائے آقا مکے اور نکلے میری سرکار طائف دی سرزمین تے تشریف لے جا رہے ہیں کوئی باڈی گارڈ نہیں کوئی پہرے دار نہیں کوئی حفاظتی دستہ نہیں تنے تنہا آقا نال ایک غلام جناب زید بن حارثہ آقا تشریف لے جا رہے ہیں اور طائف دی سرزمین تے انہاں بدبختاں طائف دیاں سرداراں نے میرے پاک پیغمبر دی گل سننا تے دور دی گل انہاں میرے محبوب دی گل سننا ہی گوارا نہیں کیتا ایتھے ہی بس نہیں انہاں جلاداں نے جواناں دیاں چولیاں چا پتھر پو آگے میرے پاک پیغمبر علیہ السلام دے پیچھے لگا دیتا تے نبی پاک علیہ السلام تے سنگ باریاں کر دینے بے آتے پتھر برسان دینے بے اور سمندری والے ہو میں تے کہا کرنا وہ بھی تے ایک خطیب ہے جنہوں طائف دا خطیب کیا جا سکتا ہے آج بھی خطیب ہے آج دے خطیب دا وعدہ لے آ جاندہ اشتہار چھاپے جاندے نے فلیکسا بنائیاں جاندیاں نے کھانے پکائے جاندے نے پھلاں دیاں پتیاں نچھاور کیتیاں جاندیاں نے پھلاں دے ہار پہنائے جاندے نے انہاں واسطے استے تیار کیتے جاندے نے تے حضرت صاحب دے نخرے پھیر نہیں کیتے سنبھالے جاندے میں قربان جاواں اس کائنات دے امام علیہ السلام دے کوئی استقبال کرنے والا نہیں کوئی میرے پیغمبر دے ہائے پتیاں نچھاور کرنے والا نہیں کوئی آپ نو کھانے کھلان والا نہیں کوئی پیغمبر دے بیٹھن دا انتظام کرنے والا نہیں نبی پاک علیہ السلام طائف دی سرزمین تے تشریف لے جا رہے ہیں تے ظالمہ گماشتے ہیں نبی پاک علیہ السلام تے سنگ باریاں شروع کر دیتیاں نے کائنات دے امام علیہ السلام زخمی بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے خادم دوڑے تے جلدی نہ نبی پاک دا سر مبارک اپنی گود دے اندر رکھ لیندہ تھوڑی دیر گزری میرے پاک پیغمبر علیہ السلام دی طبیعت کچھ سنبھلی آپ نے اکھاں کھولیاں اینج جبریل پراندہ سایہ کر کے کھڑے نے تے خادم عرض کر دے سونیوں انہاں بدبختاں واسطے بد دعائی فرما دیو ہونتے انہاں نے بدبختی دی انتہا کر دیتی ہے انہاں واسطے بد دعا فرما دیو جناب جبریل امین فرما دینے اے اللہ دے پیارے نبی جی ملک الجبال میرے نال اجازتہ منگ دے پیار جے آکو اجازت دیو تے انہاں ظالمانو انہاں دعا پہاڑاں دے اندر پی کے سرما بنا دیتا جائے جنہاں تو آڈے تے انہیں ظلم تے زیادتیاں کیتیاں نے وہاں سونیوں میں تو آڈی عظمت تو صدقے جا میں بھی اپنے گریبان دے اندر چانکنا تے تو سا اپنے گریبان دے اندر چانکنا اور یار تو تے میں اسی تے سکے ماں جمع پرانو معاف کرنے واسطے تیار نہیں کئی سال گزر گیا نے اس ظالم نے پین دا دروازہ نہیں لنگ کے ویکھیا سال ہا سال گزر گیا نے انہیں اپنی ماں نو بلا کے نہیں ویکھیا انہیں اپنے باپ نو بلانا گوارا نہیں کیتا اور تو میں تے انیا آکڑا تے انہیں فخر تے تکبر لے کے پھرنے سکے ماں جمع پرہا مر جان تے او دا منہ ویکھن واسطے تیار نہیں تے میرے پاک پہ کم کلمہ کس نبی دا پڑھیا کائنات دے امام علیہ السلام آسمانہ دی طرف نگاہاں اٹھائیاں تے فرمان دینے اللہم اہد قومی اللہم اہد قومی اللہم اہد قومی فإنہم لا یعلمون اور نہ
انہاں گالیاں دیتیاں نے محبوب دعاواں کر دینے بیار اور کیفیت کیے بچے بڑھے عورتاں نالے سارے ظلم کمان دے پاک محمد سرور اتے اے پتھر پہ برسان دے زخمی ہویا جسم نبی دا تے وقت جویں پر نالا حالت ویغ فرشتے روئے تے کمبیا عرش تالا ایک فرشتے آکھیا حضرت ایک فرشتے آکھیا حضرت دے دیو اجازت منو کرام فنا میں انا تائیں جنہ مارے تینو دے حوصلے دی گال لینا ہاتھ اٹھا کر نبی اللہ دا دعا کرو اللہ ساڑھے جے حوصلہ پیدا فرما دے ہاتھ اٹھا کر نبی اللہ دا ایک کرد عرض دعائیں اے طائف وچ وسن والیو تو انو خوش رکھے رب سائیں او کی کر دیتے تُسیں کی کر دے او کی کر دیتے تُسیں کی کر دے پا خدا فرمایا تُساں جو سانو فضلوں اپنے رحمت آپ بنایا میرے محبوب جی خزل عفوا خزل عفوا او پتھر مارن ڈانے محبوب دعاواں کرن ڈانے تے بد دعا کیوں نہیں کی تھی جبریل اے نہیں مان دے تے چلو ہو سکتا ہے اللہ اینا دی نسل چوئی کسے نو میرا تابعدار بنا دے اے نہیں مان دے ہو سکتا ہے اللہ کسے نو اینا دی نسل جو میرا کلمہ نصیب کر دے اور آج تو انو اللہ کتے طائف لے جائے اور آج طائف دے چپے چپے تے اشہدو اللہ الہ الا اللہ ارید نار اشہدو ان محمد رسول اللہ دیا صداواں بلند ہو رہی ہیں اللہ جتے تیرے محبوب لیٹے نے رحمت دیاں بارشاں نازل فرمانا